سانو دس نی غلیمہ دایاں کہن ساریاں اے تو کتوں شانہ پائیاں گلاں پوچھن ساریاں او کیڑی چیز جیڑی ساڈے تو لوکائی جانی ہے چن آمینہ دا ڈاچی تے بٹھائی جانی تے جواب کی دیتا بے مثالا بچو مینو بے مثال لبیا نی مینو آمینہ دی گودی بچو لال لبیا بے مثالا بچو مینو بے مثال لبیا نی مینو آمینہ دی گودی بچو لال لبیا اس لال نو تے سینے نال لائی جانی ہاں اپنی ستی تقدیر نو جگائی جانی تے تسا کیتا نہ پسند یتیم جان کے او میں تے چک لیا دلاں دا حکیم جان کے تسا کیتا نہ آکھیا نا تسی اس وجہ تو نہیں لے کے آئیا ادھروں پیسے نہیں لبنے تے میں تے انہوں دنیا دا بڑا حکیم جان کے ہی اٹھا لیا ہے تسا کیتا نہ پسند یتیم جان کے او میں تے چک لیا دلاں دا حکیم جان کے سونے عربی نو بدھی وچ پائی جانی ہاں سونے عربی نو گودی وچ پائی جانی ہاں اپنی ستی تقدیر نو جگائی جانی تے گلاں کردیاں کردیاں نا دائی حلیمہ اگے گزرن لگیاں کہندے نہیں حلیمہ ٹھہر تے صحیح نہیں ڈاچی تے روک نہیں ایستا تے ہو فرمایا دو آندی واری تسی میری ایک نہیں سنی ہن میں تہاڈی سوال کی کیتا سانو دس دی کلمہ ڈاچی کیوں نہیں رک دی نی تو جیویں جیویں روکے اوویں پیر چک دی سانو دس نی کلمہ ڈاچی کیوں نہیں رک دی نی تو جیویں جیویں روکے اوویں پیر چک دی کیڑے ہادی نو مہارا تو پھڑائی جانی گے اپنی ستی تقدیر نو جگائی جانی ہے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے چن آمینہ دا گودی وچ پائی جانی ہے کتے ظالم ظلم غزارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے ظالم ظلم گزارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کہہ دے سبحان اللہ پھر کہہ دے سبحان اللہ جنی دیر تسی گج گئے نا کی گل ایتھے ہی رہنی ہے روچی آگو سبحان اللہ کتے ظالم ظلم غزارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹیاں حسین بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا لکھ لکھ چٹیاں حسین بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا دغا کیتے بد کرداراں دغا کیتے بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں
دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں پانی بند کیتا یوں نیال رسول دا زبا کیتا خاندان زہرا بطول دا پانی بند کیتا یوں نیال رسول دا زبا کیتا خاندان زہرا بطول دا مارے تیر نالے تلواراں مارے تیر نالے تلواراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیا تیرا گیٹ پڑیاں نمازاں گے خیمیاں جو آن قرآن دیاں آوازاں گے چل دیا تیرا گیٹ پڑیا نمازاں گے خیمیاں جو آن قرآن دیاں آوازاں گے جامع صدقے جندڑی واراں جامع صدقے جندڑی واراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں آن تے محمد بھی گو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے آن تے محمد بھی گو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے جدی عمر سال 18 جدی عمر سال 18 شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے گلاوتا زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے گلاوتا کھلے وال نہ پردے داراں کھلے وال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا